السلام علیکم جی ساریاں نوں۔ اسیں فیصل رامے دی اک ویڈیو اپلوڈ کیتی سی تے اوہ سارے تھلے بہت سارے لوکاں نے کہیا کہ یار پارٹ 2، پارٹ 3، تے سانوں آپ بڑا مزہ آیا جینوئن۔ تے اسیں کہیا چل یار جدوں ویہلے بیٹھے ہوئیے اسیں ایداں کر لیا کراں گے۔ تے اج فیصل صاحب کیہڑا واقعہ سنا رہے آ؟ فیصل نے سانوں اک پہلے واقعہ سنایا، اوہ تسیں سننا۔ نئیں۔ قبرستان والا، قبرستان والا۔ ایہہ ناظرین سننا۔ ایہہ تسیں سن۔ قسمے تسیں سچویشن دیکھنی اے کی آ۔ اچھا، فیر تک کی ہویا؟ میرے نا ابو، اللہ جنتاں چ گھر دیوے، اوہ بڑے یعنی کہ اچھے اخلاق دے مالک سن تے مینوں دسدے ہوندے سی، پتر، فلاں جگہ تے جاویں تے انج کریا کر، خاص طور تے قبرستان دے کولوں لنگھیں نا، ہاں، تے سلام لازمی کری دا اے۔ اوہ ہفتہ 10 دن بعد نا میرا قبرستان دے کولوں لنگھ ہویا۔ پیدل ای میں جان ڈیا واں۔ کنے وجے؟ رات نا 1:30 کو the time ہووے تے میں نا سگرٹ لین گیا واں تے قبرستان دے کولوں لنگھیا تے میں نا کہیا جی السلام علیکم۔ اچی آواز چ؟ اچی آواز چ کہیا، میں کہیا جی السلام علیکم۔ پچھوں آواز مینوں آئی اے، وعلیکم السلام۔ استاد جی، میں پچھے نئیں ویکھیا۔ میں دوڑ لاتی اے، دوڑ لاتی اے تے سگرٹ والی دکان توں وی اگے لنگھ گیا۔ نئیں، نئیں۔ اوہ میں نا استاد جی اوتھے چلا گیا جتھے سگرٹاں دا رواج ای نئیں سی۔ رکیا ای نئیں۔ اللہ معافی، استاد جی۔ استاد جی، مینوں سگرٹ سگرٹ وی بھل گئے، میں جا کے نا گھر چلا گیا۔ ہاں۔ میں گھر جا کے نا ہن ویکھیا، میں ابو ہوراں دے کمرے چ جا کے لیٹ گیا۔ ابو کہندے، پتر، اپنے کمرے چ سو جا کے۔ میں کہیا، نئیں ابو جی، اج میں اپنے امی ابو دے نال ای پینا اے۔ ٹھیک اے۔ استاد جی، مینوں چین ای نہ آوے، میریاں لتاں کمبن، مینوں ٹھنڈ سی تے مینوں تریلیاں آن پئیاں استاد جی۔ اچھا۔ جینوئن گل اے، ایہہ سچا واقعہ اے۔ اچھا۔ استاد جی، میں نا خیر، ابو مینوں کہندے، نئیں پتر، توں اپنے کمرے چ جا کے لیٹ جا کے میرا پتر، چل۔ بے آرام ہوئیں گا، ایویں اسیں خراٹے ماردے آں، جو وی۔ میں استاد جی، ہن میرا چھوٹا، ہن میرا، ہن اودوں امی ابو نے خراٹے مارنے سی۔ استاد جی، فیر نا توں خراٹیاں چ ہڈی بن گیا۔ نئیں استاد جی، فیر میں اپنے نا چھوٹے بھرا دے کمرے چ گیا، پومے دے کمرے چ گیا واں۔ توں ایویں اوہناں دے خراٹیاں چ لت مارن چلا۔ پومے دے کمرے چ گیا تے اوہ ستا پیا اے۔ اوہنوں میں اٹھایا۔ میرے بھرا مینوں نا مشکوک جیہا سمجھن لگ پئے۔ اوہناں نے کہیا، تیرے بھراواں نے سمجھیا، یار، ساڈا بھرا لگدا گزریا نا بہن اٹھن لگ پیا۔ ایہہ رات نوں ایہنوں ایہہ نئیں یاد ہیگی بھرا کیہڑا تے پیو کیہڑا۔ پتہ نئیں کی لبھدا پھردا۔ چھوٹے بھرا۔ ایہنے ترتیب پٹھی کر دتی۔ اچھا، فیر؟ میرے اوہ تنے ای بھرا نا، شہزاد ہو گیا، گڈو ہو گیا، پوما ہو گیا، استاد جی، میں اوہناں نوں اٹھایا۔ میں کہیا، اکٹھے ای پئیے۔ تے اوہ تنے نوں اکٹھے ای پے گئے۔ اوہ کہندے، مینوں کہندے، فیصل بھائی خیر اے، کی گل اے؟ میں کہیا، یار ویسے ای یار مینوں نیند نئیں آن ڈئی۔ سویرے نا کوئی 10 کو وجے نیں تے ستا نئیں میں ساری رات۔ ہاں۔ 10 وج گئے نیں سویر دے۔ تے میں اٹھ کے نا باہر سگرٹ جیہا لایا تے میں باہر چلا گیا تے میرا محلے دار سی اک عقیل۔ ہاں۔ اوہ مینوں آ کے کہندا، فیصل صاحب، ایڈے ای سٹار ہو گئے او۔ میں کہیا، کی ہویا؟ ایڈا وی پراؤڈ پنا کی، راتی کہندا سلام لے کے مڑ کے جواب ای نئیں دتا۔ میں کہیا، کتھے پائے نیں؟ کہندا، یار، قبرستان توں سلام کیتا، میں وعلیکم السلام کہیا، اس توں بعد توں رکیا ای نئیں گا۔ میں کہیا، توں سی؟ کہندا، ہاں۔ میں کہیا، دُر پھٹے منہ تیری ذات دا۔ یا اللہ اکبر۔ استاد جی، میں ستا نئیں۔ فیر مینوں نا سکون جیہا، میں ریلیکس فیلنگ کیتی۔ جڑانوالے نا استاد جی ڈرامہ کر رہے ناز تھیٹر تے۔ رات نوں نا اوتھے، اللہ جنتاں چ گھر دیوے، اک چاچا ننا ہوندا سی ڈرائیور، ویگناں ہوندیاں سی اوہدیاں اپنیاں، ویگناں چلدیاں ہوندیاں سی تے اوہ آپ ای ڈرائیو کر کے لے آندا ہوندا سی فنکاراں نوں۔ تے میری عادت ہوندی سی کہ میں فرنٹ تے بیٹھ کے سفر کردا ہوندا تے دوویں سیٹاں لے لینیاں میں۔ ہاں۔ تے استاد جی، میں واپس آن ڈیا واں تے کافی سفر، جدوں فیصل آباد دے کول اسیں پہنچے آں نا جڑانوالیوں، تے فیصل آباد دے بالکل کول پہنچ گئے، 4-5 منٹ دا سفر رہ گیا۔ تے مینوں چاچا ننا کی کہندا، ڈرائیور جیہڑا گڈی چلا رہیا، تے مینوں کہندا، "فیصل، تینوں پتہ اے میں 36 گھنٹے ہو گئے جاگن ڈیا واں۔" میں کہیا، "لے۔" میں کہیا، "چاچا، توں ایہہ تے ظلم کر رہیا ایں۔" میں کہیا، "اپنے آپ نال وی ظلم کر رہیا ایں تے سواریاں نال وی ظلم کر رہیا ایں۔ خدا نخواستہ نیند آ جاندی، گڈی وج جاندی، بندہ کوئی مر جاندا تے کون ذمہ دار اے یار؟ انج تے نہ کر۔ تے ہن جا کے سونا۔" کہندا، "نہیں، میں سارے راہ ستا ای آیا۔" ڈرائیور کہندا؟ ڈرائیور کہندا۔ میں استاد جی انج اوہدے ول ویکھیا، میں کہیا، "او تیرا بھلا ہووے،" میں کہیا۔